المرأة إذا صلت خمسها جیری مسلمان بی بی 5 ٹائم دی نماز پابندی نال پڑھے. میں سبق روک چھوڑے ساریا ماما بھیڑا سنیں. اول نماز پڑھ دیا نہیں تے جے کر نماز پڑھی بھی ہنے تو قبول نہیں تھئی. او کی نے عورت دے جسم تے کپڑے باریکی میں جسم نظران دا بھی ہے سر دے دوپٹا باریکی سر دے وال نظران دے پہن عورت نماز پڑھے نماز نہیں تھی منی. اگلا ضروری مسئلہ عورت نے ناخن پالش نہیں ہوئی ہے ناخن دے اتے. عورت غسل کرے غسل نہیں ہونا غسل کرے غسل نہیں تھی منا. ناخن پالش نہ والی عورت دا جسم نہ پاکے قرآن پاک کو ہاتھ لاؤن دی اجازت نہیں. ناخن پالش نہ والی دا جسم نہ پاکے قرآن پاک دی تلاوت کرنے دی اجازت نہیں. ناخن پالش نہ والی عورت اپنے گھر میں اندر مسلح دے کھڑا ہو کے نماز نہیں پڑھ سکتی. ناخن پالش لگی ہوئی ہے فوت تھی گئی ہے ایگو غسل لیتا گئی ہے ایدہ جسم پاک نہیں تھیا ناپاک جسم دا جنازہ پڑھنا بھی جائز نہیں. ناخن پالش لگی ہوئی فوت تھی گئی ہے جنازہ پڑھا سے جنازہ ایدہ نہیں تھیا ناپاک جسم دفن کر کے آیا کباری. عورت واسطے مسئلہ ہے ہتھاں تے مہندی لاوے ناخن تے مہندی لاوے. سرہ تو دوپٹے اتر گئے جسم تو برکے اتر گئے قمیض نے بازو جیرے ہلو موڑے تک آ گئے. نماز کی میں تھی سی تاں اللہ دی رحمت برکت محروم تھی گئے. آپ صلی اللہ علیہ وسلم دی پہلی گھر والی حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ نرس کی دی حضرت جیرے ویلے جبرائیل فرشتہ توڑے کو لوائے تو سامنے کو ضرور اطلاع کرنی ہے. آپ صلی اللہ علیہ وسلم ایک دیوار فرمایا حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ جبرائیل فرشتہ میرے کل آیا کھڑوتے. حضرت بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ کی دی حضرت تو سمجھی جھولی دے اندر سر مبارک جا رکھو لیٹ ونیو. حضور صحیح نے سر مبارک حضرت خدیجہ دی جھولی دے اندر جا رکھے لیٹ گئے. بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ نے اپنے سر تو پوچھنا دے دو پٹا لہا چھوڑے سر دے وال نظر آن لگیں. بی بی خدیجہ کی دی حضرت سر تو میں پوچھنا دے دو پٹا لہا چھوڑے سر دے وال نظر دے پین. ہون جبرائیل فرشتہ کھڑوتے یا چلا گیا. حضور انور صلی اللہ علیہ وسلم فرمایا جبرائیل فرشتہ دا غیب تھی گیا نظر نہیں بھی آنا. حضرت بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ نے اپنے سر دے ہوتے پوچھنا دے دو پٹا جا رکھے سر دے وال کج چھوڑن. پوچھن لگی حضرت ہن سو جبرائیل واپس آ گیا یا نہیں آیا. حضور صلی اللہ علیہ وسلم فرمایا تے سر دے دوپٹا دے پوچھنا رکھے سر دے وال کجن جبرائیل واپس آ گیا. بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ کھن لگی حضرت اے واقعی رحمت اللہ فرشتہ جبرائیل ہے کیونکہ جیرے ویلے عورت دے سر تو پوچھنا دے دوپٹا لے ونجے عورت دے سر دے وال نظران دے پہ ہوئے اتا رحمت دے فرشتے نہیں آندے ہوندے. سارے گھرج کی میں رحمت آدے جسم تو بھر کے لے گئے کپڑے باریک عورتاں پاون لگ گئیں سر تے تو پٹا نہیں اللہ دی رحمت کی میں آسی. قال النبی سب اے مسئلہ سن کے نساریہ ماما بھیڑا عورت جتنا لوگوں کے نماز پڑھے اتنا ثواب زیادہ سے. آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت دی ہی عورت حاضر تھئیے ام سائدیہ رضی اللہ تعالیٰ عنہ آخر لگی اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم میں توڑے بچوں جماعت نال
مسجد نبی شریف دے اندر نماز پڑھنا چاہدیاں سارا کول پچھو تے میں کھڑو ویسا جماعت نال نماز پڑھا ایک نماز مسجد نبی شریف پڑھو 50,000 نمازاں دا ثواب جماعت نال پڑھو 27 گنا زیادہ 13.5 لاکھ نمازاں دا ثواب تے بندہ وضو اپنی رہائش دی جا تو کر کے آوے جماعت نال اتھا نماز پڑھے 5 گنا زیادہ 25 لاکھ نمازاں دا ثواب تو آپ صلی اللہ علیہ وسلم دے پچھو نماز پڑھنا عقیدہ صدائے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دے نال دا شان والا امام اللہ بنایا ہے نہ قیامت تو نہیں بناونا ہے حضرت اجازت دے اتوارے پچھو جماعت نال نماز پڑھا رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا بی بی جیری نماز تو اپنے گھر دے سہن دے اندر ادا کرے سے اللہ میرے پچھو جماعت نال نماز پڑھن تو تے وہ گھر دے سہن والی نماز دا زیادہ ثواب عطا کرے سی تے جیری نماز گھر دے برآمدے دے اندر پڑھ سے اللہ سہن نالوں برآمدے دی نماز دا زیادہ ثواب عطا کرے سی حضور سے فرمایا جیری نماز اندر کونے دے اندر کمرے وچ لوگ چھپ کے ادا کرے سے اللہ سہن دے برآمدے دی نماز کولوں اندر چوڑ دے اندر لوگ کے نماز پڑھن دا زیادہ ثواب عطا کرے سی عورت واسطے مسئلہ جتنا لوگ کے نماز پڑھے اتنا ثواب زیادہ سی